Hazrat As-salamu alaykum wa rahmatullahi wa barakatuhu. Bismillahir Rahmanir Rahim. Alhamdulillahi Rabbil Alameen. Wala kibatu lil muttaqin. Wassalatu wassalamu ala afdalil anbiya'i wal mursaleen. Wala alihi wa ashabihi wa zawajihi ummahatil mu'minin. Wa zurriyatihi wa ahli baytihi. Kama sallaita ala Ibrahim. Wala ala Ibrahim innaka hamidun majid. Tamam dost sabab ko mubarak mahina mahe noor. ربی الاول مبارک ہو جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم دی بہاراں مبارک مہینہ ہے اللہ تعالی اس مبارک مہینے دے صدقے جس نیک مقصد واسطے اسی تے اکٹھے ہوئے ہاں اللہ تعالی سانوں اس وچ کامیابی عطا فرمائے ماشاءاللہ اگے وی دو سباب نے بڑی محنت کوشش کیتی ہیں اور انہاں محنت کوشش دا نتیجہ تواڈے سامنے ہے مسجد اللہ دا گھر ہے کوئی کسی دی ذاتی پراپرٹی نہیں ہے اور انشاءاللہ مسجد وچ ڈونیٹ کرنا حصہ پانا بہت بڑی بات ہے مسجد دی کوئی صفائی بھی کر دے کوئی اودے کوئی ککھ پہ آندا اوہی اٹھا دیندا او بھی اتنی بڑی نیکی ہے کہ اللہ تعالی اودے بدلے بھی بندے دی بخشش کر دیندا ہے تو مسجد دے حصہ پانا تو بہت ہی بڑی بات ہے جی تو بڑے خوش قسمت لوگ ہیں جڑے کار خیر وچ حصہ ڈال دین اللہ تعالی سارے دوستاں نوں توفیق عطا فرمائے مینوں بھی ساریاں نوں اس کار خیر وچ اسی بڑھ چڑھ کے حصہ لیے اور اس مسجد نوں جلد از جلد تک پائے تکمیل تک پہنچائیے تاکہ اتھے باقاعدہ نماز اور ذکر اذکار کا آغاز ہوئے اللہ تعالیٰ سارے نوں جزائے خیر عطا فرمائے جی. آمین.